بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی۔ اللہ پاک میرے بھین بھائیاں نوں خوش رکھے، جیہڑے دیکھ رہے نیں سانوں، اللہ پاک سلامت رکھے، جتھے جتھے وسدے پئے نیں۔ اللہ پاک خیر برکت ای رکھے تہاڈے گھراں چ۔ تے اوہ بھلا گل ایس طرح کہ افراتفری، افراتفری اپنا ولاگ شروع کری دا اے۔ ہلا ہلا کردیاں کردیاں ایموشنل گل اتھے ولاگ شروع کرنے آں۔ تے فیر ولاگ شروع کردیاں وی زبان تھتھلاندی اے تے تھکے ٹٹے ہونے آں۔ اور ماشاءاللہ بچے سکول گئے ہوئے نیں، دوپہر ہو گئی اے، دوپہر دا کوئی 11:30، 12 ٹائم ہو گیا۔ چھوٹے نکے دو تے اتھے پنڈ ای جاندے نیں، اوہ تے آن والے نیں، تے وڈے جاندے نیں مینگلی سکول، اتھوں ہٹ گیا تھوڑا۔ تے اوہ فیر آن گے 1:30 وجے، 1:45 وجے اوہناں نوں آنا ہیگا۔ تے ہور مینوں پوری امید اے میرے بھین بھائی خوش نیں، کمنٹ وچ ضرور دسیو۔ اور سانوں دعاواں چ یاد رکھیو، بہت زیادہ دعاواں دی ضرورت اے بھین بھائیاں دے۔ جتھے جتھے وسدے پئے، جتھے اوہ دنیا رہندے نیں، پتہ نئیں کیہڑی دعا بھین بھائی دی قبول ہوئی ہوندی اے، ایہہ رب جاندا اے۔ اللہ پاک، بس دعا وچ ای اللہ پاک خوش اے۔ تے میں اس کر کے میں کہہ رہیا کہ جناب مینوں راتی وی نا سانوں ٹائم ہیگا 3 دا، 2:30 the time اے، کیا اندازے نال مینوں اندازہ کنا کو ٹائم سی۔ تے میں فیر ستیا ہویا، بچے، ہلے گرمی ہوندی اے نا، تے فی الحال اسیں پہلے 10، 11 وجے تک باہر منجی ڈاہ کے نا، باہر ویہڑے پکھا لا کے تے اوتھے بیٹھے رہنے آں۔ بعد چ اسیں اندر آ جانے آں، اندر آ کے بچیاں نوں منجی تے، سوالی دے اندر وی منجی تے ستے، اندر وی منجی تے ستے ہوندے نیں، عاصمہ وی منجی دے وچ چھوٹے بچیاں نال ہوندی اے۔ تے میں بیڈ تے ہونا آں۔ تے بیڈ تے میں ستا ہویا تے جناب اوہ نا اج ایہہ ٹائم جیہڑا تہانوں دسیا کہ ٹائم ہیگا سی۔ تے میرے ایہنوں نا موڈھے تے کوئی تکلیف ہوئی آ مینوں۔ ہیں؟ موڈھے تے، ایہہ موڈھے تے نا، موڈھے تے مینوں کوئی تکلیف ہوئی اے تے میں ستیا پیا سی۔ اوس ٹائم، ٹائم جیہڑا نا اوہ بے ہوشی the time ہوندا اے، گہری نیند وچ ای میں۔ تے مینوں تکلیف جیہی ہوئی اے مینوں، تے میں ہتھ ماریا، پہلے ہتھ میں ماریا تے میں چبھی آ کوئی شے، مینوں کنڈا وغیرہ کوئی ایسی شے ہوندی چبھدی اے، جو میرے ہتھ نوں چبھی اے تے فیر تھوڑی میں ہوش کیتی اے۔ ہوش کر کے فیر میں دوبارہ جو ہتھ اوتھے ماراں، انج ستا پیا میں، اوہ جگہ تے ہتھ ماراں اپنے موڈھے دے تھلے، تے مینوں کوئی کجھ محسوس نہ ہویا۔ میں اچھا کوئی چیز وی محسوس نئیں ہون ڈئی۔ فیر میں جناب ایسے تھوڑی جیہی ہور ہوش جیہی مینوں آ گئی، اٹھ پیا میں۔ فیر میں اپنے موڈھے تے ہتھ ماریا تے موڈھے دا نا کپڑا پٹیا مینوں لگدا، ایہہ نا کپڑا پٹیا ہویا نا، تے ایہہ کپڑا پٹیا ہویا نا۔ ہن صبح عاصمہ نے ویکھیا تے کہندی اے کہ تیرے خون وی لگا رہیا موڈھے تے، تے میرے موڈھے تے خون لگا ہویا سی۔ ایس طرح خون وی لگا ہن تھلے۔ ایہہ کوئی چیز پئی اے نا، ایس طرح تہانوں کوئی نے کپڑا کھچیا کسے نے، جیویں پئی اے، تے ایہہ تے قمیض وی پاٹی اے تہاڈی، تے خون وی واہوا لگا۔ خون وی لگا۔ ہن مینوں ویکھیا، دسیا کہ پچھے ویکھیا زخم تے نئیں ہیگا کوئی۔ مینوں نئیں نظر آندا۔ فیر کہندی تے تھوڑا زخم وی ہویا، لما لما کوئی زخم ہویا چٹا، کوئی دند پائے نیں کسے نے، کسے چیز نے۔ تے دروازہ 10، 11 وجے تک جدوں اسیں جاگدے رہے، جدوں تک جاگدے رہے آں، تے دروازہ کھلا رہیا، کیونکہ گرمی ہوندی اے، پکھا لایا ہوندا اے، دوسرا سٹینڈ والا پکھا جیہڑا دروازے چ لایا ہوندا کہ اندر نوں ہوا، باہر دی ہوا اندر نوں آئے، تے اودھروں ایہہ وی لایا ہوندا اے۔ فیر جدوں سون لگنے آں، فیر دروازہ بند کر دینے آں، پکھا باہر کر کے نا، اندر کر کے دروازہ بند کر دینے آں۔ دروازہ ساڈا بند سی تقریباً، کنڈی نئیں لائی ہیگی، انج ای بند سی۔ اور پتہ نئیں ہن باہروں کوئی شے آئی اے، ہن پتہ نئیں اندر ای پہلے موجود ہیگی کوئی شے یا کی وجہ بنی اے، کوئی سمجھ نئیں آئی۔ ایہہ وی نیند دی بے ہوشی وچ، نیند دے وچ ایہہ سب معاملے ہوندے پئے ہن۔ پوری طرح ہوش، اٹھ کے میں ویکھ وی نئیں سکیا، فیر میں سوں گیا۔ اٹھ کے میں ویکھیا تے کجھ وی نئیں۔ اٹھ کے میں انج ویکھیا، فیر میں لائٹ بند کیتی ہوندی اے، باہروں بند کیتا ہوندا، ویکھیا کجھ وی نئیں ہیگا۔ پتہ نئیں ہن کوئی بلی پئی اے یا کوئی چوہا پیا اے موٹا۔ یا کی ایہہ ساڈے کمرے وی ساڈے ایس طرح ای نیں۔ تے عاصمہ دی گل ٹھیک اے، عاصمہ میرے پچھے ہوندی اے کہ مستری لوا کے پلستر کروا لو۔ تے اسیں کوئی کی وقت ویکھنے پئے، پتہ نئیں کی وقت ویکھ رہنے آں اسیں، سانوں آپ نئیں پتہ۔ میں تے ایہی تاں ای تے کہندی آں کہ مستری لواؤ، کمرے صاف کروا لو۔ کوئی پتہ نئیں ہوندا کی ہوئی جانا ساڈے نال، کی نئیں۔ چھپکلیاں، ہور چوہے وغیرہ، ہر چیزاں ایتھے پھردیاں نیں، تے ڈر لگدا اے۔ کوئی چیز پے ای نہ جائے، چھپکلیاں وی نیچے ڈگدیاں نیں۔ ہاں، میں بھلا مینوں دساں بھلا ہے ایتھے کی؟ ہاں جی، ایہہ ویکھو ہاں، ایہہ ای تہاڈے ایہہ زخم وی ہے۔ ایہہ نظر وی آ رہیا، ہاں جی۔ زخم وی واہوا ہوئے دا اے۔ اچھا۔ تے چیز ای مینوں تے، میں تے آپ خود حیران ہو گئی آں دیکھ کے۔ کی ہویا، کی کسے نے۔ ہاں، چلو، میں نا، ہاں؟ میں کہندی کہ دند پائے نیں۔ اگوں میں سوچنا میں اوہ کوئی یار، اسیں جلیبی وغیرہ، اوہ مچھر والی جلیبی وغیرہ لائی ہوندی اے، دھواں شواں لایا ہوندا اندر۔ تے ہن اندر کی کرنا، میں سوچنا میں کوئی سپرے لیا کے ماراں، کھڈاں شڈاں دیاں نکیاں نکیاں کھڈاں، سپرے لیا کے سٹاں، ماراں سپرے تے۔ سپرے نال وی کجھ نئیں ہونا۔ سپرے ماراں، چلو اوہ چوہیاں تے چھپکلیاں تے ماڑی صفائی ہوئے کتے جان نا۔ تے صفائی تے ہونی چاہیدی اے ویسے کمرے۔ ٹھیک اے جی، پلستر دے بارے سوچنے آں، پلستر والا میں کرنے آں کوئی، ایہہ اک کمرہ صاف یا اودھر والا کرانے یا ایدھر والا کرانے آں، کجھ سوچنے آں ایہدے بارے۔ باقی نال نال سارے نظام چلدے رہندے۔ ٹھیک اے، میں اٹھاں، میں کراں کوئی۔ آہو۔ لو جی، میں آیا ہاں باہروں تے میں چلو نہا لاں، میں گرمی آ اج کل، دو دو واری نہانا پیندا، شام نوں وی نہا لئی دا، دوپہر نوں وی نہا لئی دا، صبح وی نہا لئی دا۔ انج ای ہونا کرنا۔ آہو۔ دیہاڑی دا دو واری، چار واری وی نہا لو تاں وی نہیں پتہ لگنا۔ ہاں جی۔ گرمی بہت زیادہ ہو گئی۔ تے رات نوں اسیں پکے ہوئے مسر چاول، جیہڑا ناشتہ کیتا سی۔ ہن میرا خیال کرنا کہ مسراں دی دال ہے پئی روٹی نال۔ ہاں جی، مسر ہے تے روٹی وی پئی ہے تے چاول وی پئے۔ اچھا، چاول فیر وی ہلے وی پئے آ؟ ایہہ وی پئے۔ ٹھیک ہے جی، کھانے آں کدے، دوپہر دا ڈنر کرنے آں۔ میں مشین لائی ہے کہ لانی تے صبح ہی، صبح دی نا دھپ بہت زیادہ ہی ایتھے تے آ گئی تے اینی دھپے کھلون نوں دل نہیں کردا پیا۔ ہن 4 وجے نا ذرا کو شام ہوئی ہے تے فیر میرا دل کیتا میں مشین لا لینی آ۔ ہے ہی دو کو پور بچیاں دے دھون والے، اج سالن پکا پیا ہی، ہنڈی ہے سی تے میں کہیا چل اج مشین لا لینے آں، کی ضرورت ہے اج ہنڈی پکاؤن دی۔ تے ٹھیک آ جی۔ چلو آ گئیاں، جاں اوہ تینوں کرنا پینا یا کرنا پینا، اک ہو جائے گا کم، چلو دوجا۔ ہاں، اس ویلے ایہہ ٹائم ہوندا کہ ہنڈی روٹی دا ہوندا، فیر کم نہیں ہوندا دوسرا۔ آہ دوپہر نوں نہیں ہوندا کم کوئی وی۔ اینی گل آ۔ دوپہر نالے گرمی بہت زیادہ ہوندی ہے، ہن تے دل نہیں کردا کچھ کرن نوں۔ ہاں۔ تے اس ویلے تے ماشاءاللہ مشین ساڈی ایہہ خراب ہوئی تے چلو ہن آ کے چلدی پئی آ، بنیا بنیا پیپ بدلیا سی۔ ہور کم نال نال کم شم کراندے رہی دا، نال نال کم کم کراندے رہی دا، چلدی رہندی ہے۔ اور لاں گے اپنے ہور ہور کم مکن گے تے فیر لاں گے ان شاء اللہ تعالیٰ ہور کوئی مشین۔ ایہہ ساری ایہہ کھدا ہو گیا، پلاسٹر ساری نا، ایہہ ٹٹ گئی دی، کھدی ہوئی دی، کوئی ادھروں بنھنے، کوئی ادھروں بنھنے آ۔ ویسے ہاں، ڈگی ہوئی ہے، میں نیچے روڑا رکھیا ہویا، میں کہیا۔ روڑا رکھیا، باقی پلاسٹر ساری ترکدی پئی یار۔ تے میں اینوں ریڑھ روڑ دینا، ریڑھ دا اینوں ریڑھ روڑ کم لوو۔ اس کرکے نا۔ کم تے لینا آ، ہن سانوں تے ضرورت ہے نا، اسیں تے کم لینا آ۔ آہو۔ واقعی دھپ بہت زیادہ ہے، گرمی اینی ہے کہ تے کھلونے دا دل، ہالے وی ویہڑے ساڈے سیک نکلدا پیا۔ جدوں ہنیری ہوا آندی سی نا، تے فیر اوہدا ڈر لگدا سی کوئی اتے ٹاہنیاں نہ ٹٹ کے پے جان۔ پیندی نہیں، ڈر ڈگ پیندا نا، اک ساڈے تار ہوندی سی، تار تے پے گیا سی۔ پے گیا سی، تے آ کے نالے پرندے گند گند پاندے ہوندے سی فیر اوہدے توں۔ تے چلو جی، اج ہانڈی دی سبزی دی ہو گئی ساڈی بچت۔ صبح جیہڑا نا ناشتے دے ٹائم ساڈی کوئی بچت نہیں میری ہونی، فیر جیہڑا کھچ کے لیانا کوئی انڈا تے کدے چٹنی۔ میں کہیا چٹنی شٹنی سو انڈے نال چٹنی کوئی چیز بنا لو، سو چنگی ہوندی ہے۔ چٹنی واقعی صحیح ہوندی ہے۔ گھر پودینہ لگا ہویا، کوئی چیز پا کے، ہاں۔ تین ٹائم ہوئے چٹنی کھا لئیے۔ آہو، اوہ سو بہتر ہی ہوئی، یقین کرو، میں دس صحیح۔ تے ساڈے بچے اج کل نا، بچہ کہندا، "لوکرا لواؤ، پیسے لوکرا لواؤ۔" باقی میں اینوں اج دوپہری وی کہن ڈیا سی کہ سانوں نا ضامن چھوٹی جیہی امبی لے کے آیا، چھوٹی جیہی امبی، تے میں لے کے نا، میں خوشبو جیہی، تے میں لے کے خوشبو لاں، میں بچپن یاد آ گیا کہ ساڈے سامنے درخت ہوندے رہے امباں دے سارے، گھر وی ہوندا رہیا۔ باقی ہوندے رہے درخت، چھوٹی چھوٹی امبیاں ایتھے بڑیاں ہونیاں، اج کل ہنیریاں آنیاں، چھوٹیاں چھوٹیاں امبیاں ہونیاں، ٹٹنیاں لیانیاں، کچھ آپ وی ٹیماں مارنیاں، توڑ کے امبیاں جناب لیا کے چٹنی بنانی، وچ امبی پانی، ٹماٹر گھر ہونے، ہری سبز مرچ گھر لگی ہونی، کیاریاں لگیاں ہونیاں، وچ پودینہ ہونا تے دھنیا ہونا، سارے گھروں ہی لے کے نا تے چٹنی شٹنی بنانی تے بڑا مزہ آندا رہیا۔ لسی ہونی نال، دوپہر نوں وی لوکاں دے گھروں لسی لبھ جاندی سی، بلکہ پودینہ کٹ کے چٹنی وچ، لسی چ لوکی پا لیندے رہے، اوہ سوہنی چٹنی بن جاندی سی۔ تے کدے اوہ لسی دی چٹنی بنانی، کدے انج ہی چٹنی کٹ کے تے اوہدی امبیاں کٹ کے تے نال روٹی کھا لینی تے روٹی دا مزہ وی بڑا آندا رہیا تے اودوں سکون وی بڑا ہوندا رہیا۔ میدے موداں وی ایڈا کوئی چبھن چبھن کوئی نہیں ہوندی رہی۔ سبز مرچ وی چنگی ہوندی سی۔ اودوں چبھن نہیں ہوندی رہی تے ہن تے ہے کنیاں کو چبھاں پیندیاں۔ ہاں جی۔ تے ایہہ دناں چ نا مینوں اوہ امبی لے کے تے یاد آن ڈئی کھان تے روٹی۔ اج میں کہنا، میں کہیا ایہہ کم ہلے وی ہو سکدا، ہلے کیوں نہیں ہو سکدا؟ کنڈی ڈنڈا گھر پیا رہے، چٹنی بناندے رہی دا، امبیاں کدے لبھن۔ ہن تے امبیاں کدے لبھن، درخت گھٹ گئے نے، درخت وی بہت زیادہ اودوں ہوندے، ہر چیز ساڈے گھر ہوندی رہی ہے۔ تے امرود ہونے گھر، خربوزہ ہونا، خربوزے نال ساڈے سیانے لوکاں نے روٹی کھا کھانی۔ خربوزہ کٹنا، خربوزہ کھانا، نال ہی روٹی کھا کھانی، اوہدے برکی لا کے مٹھے مٹھے، مٹھے خربوزے نال۔ ہاں۔ امب، پکا امب ہونا، پکے امب نال ہی روٹی کھا لینی۔ تے مزہ وی بڑا آندا سی اودوں۔ تے ہن اگر پیسہ گھٹ سی تے اودوں خرچہ وی گھٹ کردے سی۔ تے ہن جنا پیسہ ہو گیا، ہن خرچہ وی بڑا۔ عوام کول، جنہاں کول نہیں وی، اوہناں کول ہلے وی اسیں گھٹ ہی کرنے، پر اگر نیانے نخرے کردے نے تے فیر وی اسیں کوشش کری اوہناں نوں کہ یار کھا لو، گزارا کر لو۔ اگر پیسہ گھٹ ہے تے گھٹ ہی استعمال کرنا چاہیدا ہے۔ ہلے وی ہو جاندا گزارا، ہلے وی اوہ، ہلے ساڈے پنڈاں تھاواں لبھ جاندی ہے۔ کجھ آپ ہی آلس کر جاندے نے، بنان توں آلس کردے، کتھے چٹنیاں کٹدے رہنا، کتھے ایہہ کردے رہنا، ایہہ آلس کر جاندے نے بنا بنون توں۔ تے ساڈے بھین بھائیاں نوں سارے یاد ہونا سارا بچپن، چٹنیاں بنانیاں امبیاں کٹ کے، امب ہونے۔ اج کل اینی گرمی چ نا ہن کم کاروبار پچھلے ٹائم اوہ کم ہوندا ہے، نہیں تے پہلے دوپہر نوں تاں کوئی کم کار نہیں ہوندا، دکاناں والے اتے وی سنسان، بازار وی خالی پئے رہے، واڈیاں ووڈیاں لوکی لگے اوہ وی ختم ہون ڈئیاں نے۔ اور گرمی وچ گھٹ ہی عوام نکلدی ہے، پچھلے ٹائم لے جا کے دکانداری تے کاروبار کم شروع ہوندے نے۔ ہن تاں گرمیاں چ حساب کتاب ہونا کرنا۔ ہاں جی، ٹھیک اے۔ باہروں آندی اے بھونگ تے پیسے۔ آہ حرم ساڈی نہاتی اوہ، نہائی نہائی گئی اے، ٹھنڈی ہو گئی اے، ٹھنڈا ہو گیا اے۔ تے پہلے تے پاپڑ کھا کے ہٹی اے، پہلے وی پیسے خرچ کے آئی اے، پاپڑ کھا کے ہٹی اے تے فیر دیو پیسے۔ آئے۔ تے مدرسہ پڑھنے گئے بھائی، مدرسہ پڑھن چلے گئے نیں۔ ضامن وی مدرسہ گئے نیں؟ ہاں جی۔ اوہ پڑھ کے آندے نیں تے فیر ہن ٹیوشن the time. Tuition وی نہیں دینی۔ پہلے آ کے 3 وجے، 4 وجے جاندے تے گرمی بہت زیادہ، اوہنے کہیا کہ 5 وجے آنا کرنا ٹیوشن والی نے۔ آہو۔ تے ہن 5 وجے جانا کرنا بچیاں نے۔ ٹھیک اے۔ ہاں جی۔ ہاں؟ کنے پیسے؟ اک۔ ہاں جی، نالے جمعرات آ، کوئی چیز لینی اے؟ نالے ہاں جی، کوئی چیز لینی اے۔ مینوں پتا لگ گیا، میں یاد بھل گیا، پہلے مینوں کہن ڈئی تے میں یاد بھل گیا۔ شرینی کول لیا کے ونڈنی آ بچیاں بچیاں نوں نا۔ چلو لیانے۔ آٹا لے کے آؤ، آٹا نہیں ہیگا۔ ہاں، آٹا نہیں ہیگا، آٹا وی لیانے آں۔ آٹا دا وی سلام مل گیا، آٹا وی نہیں ہیگا۔ رکشہ ساڈا ہالے اوتھے کھلتا اے، اوہ ٹھیک کرانا پیا ہالے، ہالے آہستہ آہستہ۔ ٹھیک پوری طرح مکمل نہیں ہویا جناب، چیزاں نہیں پوریاں ہون ڈئیاں، بیٹری 12,000 دی۔ ہاں جی، تے ایہہ باقی چیزاں دیاں گھر دیاں ایہناں نال رکدیاں ہیگیاں۔ تے گھر دیاں چیزاں فیر کھانیاں جھوٹیاں نہیں نا، اوہ تے کھانا پینا نا۔ اوہ وی نہ ہووے نا۔ ہاں۔ تے اوہ تے پریشانی تے ہے آ وی اوہ وی چھیتی ٹھیک ہوئے تے اللہ میاں برکت پائے تہاڈے کم چ۔ آہو۔ تے ہن روٹی تے کھانی اے۔ ہاں، اوہ وی نال نال لیاؤنا تے ہے، سامان تے لیاؤنا پئی، اوہ گل ہور اے۔ آہو۔